میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس یعنی جناب محمد کل ازواجک و بناتک فرما دیجئے اپنیاں بیویاں نو و بناتک تے اپنیاں بیٹیاں نو ونساء المؤمنین اور عام مومنہ عورتوں یدنین علیہن من جلابیبہن لٹکا لیا کرن اپنیاں چادراں نو جدوں باہر نکلن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین ایدے نال جلدی پہچان ہو جائے گی اور ایذاتوں بچ جان گیا وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا اور ہے اللہ تعالی بخشنے والے مہربان واجب الاحترام سامعین محترم اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام آمنہ دے لال امام الحرمین سید الثقلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام ذیشان نو میں اس وقت تلاوت کیتا اے مقام عظیم الشان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 22واں پارہ سپارے دا رکوع 5واں سورت دا نام سورہ احزاب سورت دا رکوع 8واں آج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر میں چاہاں گا کہ آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم دی پیاری لخت جگر آپ دی نور نظر حضور دے دل دا چین آپ دیاں اکھاں دا قرار زوجہ علی المرتضیٰ ام الحسنین سیدہ نساء اہل الجنہ سیدہ فاطمہ الزہراء رضی اللہ تعالی عنہا میں انہاں دا تذکرہ
انہاں دے فضائل حضور علیہ السلام نہ محبت زندگی دے نشیب و فراز خاوند دی اطاعت و محبت مختلف پہلوؤں دی میں نقاب کشائی کرنا چاہنا۔ میرے آقا علیہ السلام نو رب العالمین نے سیدہ خدیجہ الکبریٰ دے وچوں ایک بیٹا قاسم ہے جہدے نال آپ دی کنیت مشہور ہے ابو القاسم۔ ایک اللہ نے بیٹا عبداللہ جنوں طیب و طاہر بھی کہا جاتا ہے عطا فرمائے، اور سیدہ خدیجہ دے وچوں اللہ نے اپنے پیغمبر نو 4 بیٹیاں عطا فرمائیاں۔ سیدہ زینب، ام کلثوم، حضرت رقیہ، اور سب تو چھوٹی بیٹی آپ دی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہما۔ ایک آپ دا بیٹا ہے جہدا نام ابراہیم ہے، جیڑا اللہ نے اپنے پیغمبر نو بی بی جویریہ چو عطا فرمایا۔ یہ 4 بیٹیاں حضور علیہ السلام دیاں اور 3 بیٹے۔ بچپن دے اندر ہی ایک ایک کر کے اللہ نے بیٹے اپنے محبوب تو واپس بلا لے، اور پھر وہی ایک موقع آیا کہ میرے آقا علیہ السلام دا لخت جگر ابراہیم دنیا تو رحلت کر گیا۔ دشمن تے بڑے بڑے کمینے بھی دیکھے نے، اور جتنا کمینہ دشمن میرے مصطفیٰ ہے شاید دنیا تے کوئی نہ ہوئے۔ اوکھیاں گھڑیاں اندر بڑے بڑے خون دے پیاسے ویری تے دشمن اور بھی چلو منہ رکھنی صحیح اور اپنے دکھ درد کا اظہار کرتے ہیں، پر میرے آقا دا دشمن ایڈا کمینہ ہے، ایکو شہر دے رہن والے، ایکو علاقے دے رہن والے، ایتھے ہی بس نہیں بلکہ حضور علیہ السلام نہ خونی رشتہ بھی ہے۔ تو بیٹا حضور دا جدوں فوت ہویا نا کہ مکے والے کہن لگے، بڑے بڑے سردار بھی، ابو لہب اے بے ایمان بھی میرے آقا نو کہن لگا، اے محمد صلی اللہ علیہ وسلم دیکھے ہی ایک ایک کر کے بیٹا تیرا فوت ہو گیا، سارے ہی بیٹے جو تینوں ملے سارے ہی رب نے لے لینے، تے جانے نا کہ پتراں نال ہی تے اگے نامے ودے نے، پتراں نال ہی تے بہاراں لگدیاں نے، پتراں نال ہی تے اگے رونقاں ودیاں نے، اور بیٹیاں نال ہی تے نسل چلدی ہے۔ ویکھیا ہی نے بیٹا تیرا ایک ایک کر کے سارے ہی فوت ہو گیا نے، ایک ویلا آنا تو بھی مر جانا، مٹ جانا، مک جانا، استغفر اللہ، تے دنیا تے تیرا نام نہیں ہو کسے لینا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام بڑے ہزی خاطر نے، بڑے ہی پریشان جا نظر آ رہے نے۔ اللہ اینا دشمن میرے دل زخمی تے مزید نمک پاشیاں دا کم کیتا، اللہ ویکھ لینا یہ تیری رضا واسطے تے تیری توحید واسطے ہی ہے۔ تے میرے اللہ نے فرمایا محبوب پریشان ہونے کی ضرورت نہیں، میں آپ جو ہے میں تیرے والوں جواب دینے والا۔ اللہ فرماتے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم سونیا اے آندے نے تو مٹ جانا اے آندے نے تو مر جانا اے نہ آکھے تو مک جانا تے میں رب تے کہہ رہا اللہ فرماندے نے انا آتینا کل کوثر انا آتینا کل کوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر انہاں دا نام ہی مک جانا سونیا تیرا نام تے ہمیشہ ہمیش رہنا ہے تیرا نام تے دنیا تے گونجدا رہنا ہے میرے آقا علیہ السلام کولو اللہ نے بیٹے تے واپس لے لیا بیٹیاں میرے آقا علیہ السلام دیاں انہاں نے جوانیاں مانیاں اللہ نے انہاں بیٹیاں نو اولاداں دیاں بہاراں وی ویکھن دیاں توفیقاں عطا فرمائیاں میرے آقا علیہ السلام اولاد نال پیار کنوں نہیں ہوندا اولاد نال محبت کنوں نہیں ہوندی اولاد اپنے دل وچ کون انہاں دا پیار نہیں رکھدا اور جویں مینوں تینوں اپنیاں بیٹیاں نال پیار ہے جویں مینوں تینوں اپنیاں اولاداں نال محبت ہے جویں تینوں مینوں اپنی اولاد نال شفقت ہے ایویں میرے آقا علیہ السلام بھی اپنے بیٹیاں نال اپنیاں بیٹیاں نال محبت فرما رہے ہیں اپنی بیٹیاں دے نال اللہ دے پاک پیغمبر علیہ السلام محبت دا اظہار فرماتے ہیں ادا اے مانا نہیں کہ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اللہ نے بیٹیاں عطا کیتیاں نے نبی نے متھے وٹ پا لیا نبی متھے تے تیوڑیاں پا لیا نا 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 کاموں کی والے عطا عرش والے رب دی ہے اور بیٹیاں عطا کر دے وے تے او دی مرضی ہے بیٹے عطا کر دے تے تب بھی عرش والے رب دی مرضی ہے رب العالمین دے پیغمبر نے تے فرمایا اور اسی واسطے ہی تے شاید فرمایا اسلام تو پہلے انہاں نو نفرت دی نگاہ نہ دیکھیا جاندا اور انہاں بچیاں نو زندہ ہی دفن کر دیتا جاندا زندہ درگور کر دیتا جاندا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آ کے انہاں بچیاں دا انہاں بیٹیاں دا مان ودا دیتا ہے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے جس بندے نے دو اپنیاں بیٹیاں دو بیٹیاں انہاں دی پرورشاں اچھیاں کیتیاں انہاں دی تعلیم و تربیت دا اہتمام کیتا انہاں دے رہن سہن دا بندوبست کیتا انہاں دی چنگی تربیت کر کے پھر انہاں بیٹیاں دا نکاح کر دیتا میرے آقا فرماتے نے اور جنت وچ انج میرے نال ہوے گا جویں اے دوویں انگلیاں نال نال پیغمبر علیہ السلام نے اور انہاں دھیاں دا آ کے مان ودایا کہ کیوں نہ نبی اپنیاں بیٹیاں نہ محبت کرے کیوں نہ پیغمبر اپنیاں بیٹیاں نہ پیار کرے مینوں یاد آیا جدوں اے جنگ بدر ہوئی ہے نا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آپ دے صحابیاں تے پروانیاں نے انہاں کافراں نو کئیاں نو جنگی قیدی بنا لیا تے کئیاں سرداراں نو جہنم رسید کر دیتا اور جڑے جنگی قیدی بن کے آئے نے نا انہاں چ ہور بھی کئی نے تے انہاں قیدیاں وچ ایک ابو العاص ہے کون ابو العاص جڑا بی بی زینب دا شوہر ہے کون ابو العاص میرے پاک پیغمبر دا جوائی ابو العاص نبی دی بیٹی دا خاوند ابو العاص بیٹیاں دا پیار میرے نبی اپنے دل وچ اینا رکھ دے نے فیصلہ اے ہو گیا کہ انہاں قیدیاں کول او پیسے تھیلا لے گئے انہاں نو آزاد کر دیتا جائے کہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماتے ہیں اور فدیہ لئی آؤ کہ اپنے قیدیاں نو لئی جاؤ اے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اعلان جدوں فرمایا نا کہ فدیہ لے کے لوگ اپنے اپنے رشتہ داراں نو اپنے عزیزاں تے قریبیاں نو چھڑان آ رہے ہیں کہ میرے آقا علیہ السلام دی پیاری
بیٹی سیدہ زینب رضی اللہ تعالی عنہا میرے آقا علیہ السلام دے کول یعنی اپنے ابو جی دے کول بی بی زینب نے اپنے گلے دا ہار بھیجیا اپنے دیور نو کلیا کہن لگی ہور تے میرے کو شے کوئی نہیں ہور تے میرے کو پیسہ تیلا کوئی نہیں اے ہار لے جا تے میرے ابو جی نو جا کے کہنا اے ہار فدیے وچ رکھ کے تے میرے خامد نو آزاد کر دیتا جائے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے کول اے ہار لیا کے پیش کیتا جاندا ہے لوگ اپنے اپنے پیسے پیش کر رہے ہیں تے ہار جدو میرے آقا علیہ السلام دے سامنے آیا محبوب نے جس ہار نو کھول کے ویکھیا تے میرے پاک پیغمبر دیاں اکھاں چوں آنسواں دیاں چڑیاں لگ گئیاں نبی پاک علیہ السلام رون لگ پیا آ فرماندے نے آ تے میری دھی زینب کول او دی ماں دی نشانی ہے اے میری خدیجہ نے اپنے گلے دا ہار لا کے اپنی بیٹی زینب دے گلے پایا سی تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اور میرے او صحابیو میرے او پروانیو جے اجازت دے ہو کہ میں اپنی بیٹی نو او دی ماں دی نشانی او دا ہار بھی واپس لوٹا دیواں تے او دے خامد نو بھی آزاد کر دیواں صحابہ دے اللہ دے نبی جی سانو کی انکار ہو سکدا ہے سونیا محبوبہ سانو کی دے وچ انکار دی گنجائش ہے سونیا جویں تسی پسند فرماندے ہو اوویں ہی کر گزرو میرے آقا علیہ السلام نے بیٹی دا ہار بھی واپس کر دیتا تے نال فرماندے نے لے بھئی ہار واپس لے جا تے میری دھی نو میرے تک پہنچا دیا جے اللہ اللہ اور پھر آقا علیہ الصلوۃ والسلام دی لخت جگر زینب نو انہاں نے میرے آقا علیہ الصلوۃ والسلام کو بھیجن دا ارادہ کیتا ابو العاص نے اپنے چھوٹے بھائی دے نال بی بی زینب نو بھیجیا کہ جا اینو محبوب علیہ السلام کو چھڈیا اینج شہروں باہر نکلے نا تے انہاں بدبختاں تے بد نصیباں نے میرے پاک پیغمبر علیہ السلام دی لخت جگر سیدہ زینب دے پیٹ وچ نیزہ ماریا حمل موجود ہے اما جی سواری تو ڈگ پئی ہے پیٹ دا بچہ ضائع ہو گیا اور حضور علیہ السلام دے کو آ کے تھوڑا اور صحیح زندہ رہی ہیں تے اسے بیماری نال ہی اسے دکھ نہ وفات پا گئی ہیں تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں میری بیٹی نو غسل دیو میری بیٹی نو چنگی طرح غسل دے آ جے اے میری او دھی ہے جنوں میری وجہ تو بڑے ہی دکھ دیتے گئے نے جنوں میری وجہ تو بڑا ہی ستایا گیا میرے بھائی میرے برادر میرے پاک پیغمبر علیہ السلام اپنے دل اندر اولاد دا پیار رکھن والے اپنے سینے اندر محبت اولاد دی رکھن والے اس واسطے میرے پاک پیغمبر علیہ السلام اپنی لخت جگر سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دے نال اولاد ساری نال ہی پیار ہے دھیاں نال بھی پیار ہے پتروں نال بھی پیار ہے لیکن ایک ویسے ہی قدرتی بات ہے فطری بات ہوندی ہے کہ جیڑی اولاد سب تو چھوٹی ہوئے بچہ ہوئے تے بھاویں بیٹی ہوئے انسان نو قدرتی طور تے اس بچے نہ پیار ذرا زیادہ ہوندا ہے او دے نہ محبت ذرا جدائی ہوندی ہے میرے آقا نو پیار تے ساری اولاد نال ہے پر جے ہو جا پیار میرے پاک پیغمبر نو سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دے نال اے عجیب ہی قسم دا پیار ہے عجیب ہی قسم دیاں محبتاں نے حضور علیہ الصلوۃ اما دی فاطمہ دی پیدائش اندر اختلاف ہے بعض آندے نے کہ حضور علیہ السلام دی نبوت تو 1 سال بعد وچ اما جی پیدا ہوئیاں نے اور بعض نے لکھیا ہے کہ حضور علیہ السلام دی نبوت تو 5 سال پہلے اما جی فاطمہ الزہرا دنیا تے تشریف لے آئیاں نے اور جلوہ گر ہوئیاں نے میرے آقا علیہ السلام دے گھر پیدا ہوئی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دے بطن چو فاطمہ الزہرا پیدا ہوئی تے نبی پاک علیہ الصلوۃ والسلام اس بیٹی نہ بڑا ہی پیار ہے اج چھوٹی جی عمر ہے تے میرے آقا علیہ السلام سیدہ خدیجہ الکبریٰ جدائیاں دے کے چلیاں جاندیاں نے اور اے 1 سال ایسا ہے کہ 1 سال دے اندر پیدر ہے میرے آقا علیہ السلام نو کئی صدمے پہنچے اس سال دے
اندر سردار ابو طالب دنیا تو رخصت کر گیا اور اسی سال دے اندر بی بی خدیجہ الکبریٰ دنیا تو چلیاں گئی ہیں. یہ دونوں میرے آقا علیہ السلام دے دستو بازو میرے پاک پیغمبر علیہ السلام دے دکھ درد دے ساتھی اوکھیاں سوکھیاں ویلیاں دے ساتھی. ایک تے بی بی خدیجہ دی جدائی دا غم ہے, ایک چاچے دی جدائی دا صدمہ ہے, ایک چاچے دی جدائی دا صدمہ ہے. تے ادھر میرے آقا علیہ السلام اپنے گھر تشریف لے آوندے نے, گھر آ کے ویندے نے, گھر سننا سننا نظر آوندا ہے. خدیجہ دی چہل پہل نظر نہیں آوندی, گھر ویلا ویلا نظر آوندا ہے. ایک تے خدیجہ دی جدائی دا صدمہ ہے, دوجا بی بی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا اس نمانی دا مرجایا مرجایا چہرہ, بی بی فاطمہ دا کملایا کملایا چہرہ میرے پاک پیغمبر علیہ السلام ویندے نے تے اور پریشان ہو جاندے نے. لوگوں کون فاطمہ رضی اللہ تعالی عنہا جنوں فاطمہ بتول بھی کہا جاندا ہے, کون فاطمہ ام الحسنین فاطمہ, کون فاطمہ ام العاد فاطمہ, کون فاطمہ نبی دی نور نظر فاطمہ, کون فاطمہ نبی دے دل دا ٹکڑا فاطمہ, کون فاطمہ حضور دی اکھاں دا چین فاطمہ, کون فاطمہ علی دی زوجہ محترمہ فاطمہ, کون فاطمہ حسنین دی اما جان فاطمہ, اور کون فاطمہ جنت دیاں عورتاں دی سردار فاطمہ رضی اللہ تعالی عنہا. عمر جے تھوڑی جئی میرے پاک پیغمبر نال محبتاں ہی کو عجیب قسم دیا نے, پیار ہی کوئی عجیب قسم دے نے. اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام ایک دن بیت اللہ دے اندر نماز ادا فرما رہے نے. مکے دیاں کافراں نو, مکے دیاں بڑیاں بڑیاں رئیساں نو ایک شرارت سوجی, کہن لگے فلاں محلے دے اندر ایک اونٹ ذبح ہویا, کوئی جاؤ نہ جا کے اس اونٹ دی اجری لے آؤ, لے آ کے اے محمد سیدے جائے نا علیہ الصلوۃ والسلام اے دے اوتے سٹ دتی جائے, اور انہاں بے نصیبہ گندی اجری لے آ کے میرے پاک پیغمبر علیہ السلام سجدے گیا, حضور علیہ السلام دے کندھیاں تے سٹ دتی. تے حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ اے سارا منظر ویندے نے, اے بڑے چھوٹے جے قد دے صحابی نے. حضرت عمر آندے نے اسی بیٹھے ہوندے سا, ایک کھلوتا ہوندا سی تے تاں ساڈے برابر ہوندا سی. اللہ ایڈے چھوٹے قد دے تے ویکھیا نا انہاں بے ایماناں نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام تے انج گندی اجری لیا کے سٹ دتی ہے. تے دوڑے دوڑے جاندے نے, نسے نسے جاندے نے, جا کے فرماندے نے اے بی بی فاطمہ تیرے ابو جی دی کندھیاں مبارک تے دشمناں گندیاں اجریاں سٹ دتیاں نے. اجری وزنی بڑی ہے, ابو جی تیرے کولوں سجدے اٹھیا نہیں جا رہا. بی بی فاطمہ بھی دوڑیاں دوڑیاں آندیاں نے, چھوٹی جی عمر ہے تے جگاں دے پیر علیہ السلام تو اپنے ابو جی تو اج گندی اجری نو نالے پیچھے ہٹا رہی نے, نالے انہاں ویریاں دشمناں واسطے بد دعاواں کردیاں جا رہی نے. انہاں دے نام لے لا کے بی بی فاطمہ بد دعاواں کردیاں جا رہی نے. تے جگاں دے پیر علیہ السلام دی لخت جگر میں اج دی زبان وچوں نکلی اللہ گلاں پوریاں کر دیندے نے. ہور تے بندہ بڑے ہی گلاں کردا ہے, ہور تے بندہ اپنی زبان نو حرکت دیندا ہے, پر دھیاں دے منہ نکلیاں گلاں دا رب بھی مل پا دیندے نے. صحابی آندے نے مینوں اللہ ذل جلال دی قسم ہے بی بی فاطمہ نے جدا نام لے کے بد دعا کیتی ساریاں نو بدر وچ قتل کر کے جہنم رسید کر دتا گیا. میرے پاک پیغمبر علیہ السلام نے اس بیٹی نہ اتنا پیار انیاں محبتاں نے. عمر چھوٹی جئی میرے آقا علیہ السلام سارا دن دے تھکے, سارے دن دیاں پریشانیاں, سارے دن دیاں تکلیفاں حضور لوگاں نو واعظ و نصیحت فرماندے نے, حضور لوگاں نو اللہ دا قرآن سناندے نے, آقا لوگاں نو توحید و رسالت دیاں واضاں کردے نے. کوئی گالیاں کڈدا, کوئی پتھر ماردا, کوئی مندا بولدا, کوئی چھڑکاں دیندا, کوئی میرے پاک پیغمبر علیہ السلام دے گلے پاک وچ کپڑے پا کے وٹ چاڑدا, کوئی حضور دے سر پاک دے اندر ایک کوڑا سٹدا ہے. تے میرے آقا علیہ السلام اپنے گھر تشریف لے اوندے نے. بیٹی فاطمہ تو زہرا اپنے نکے نکے ہتھاں نال اپنے ابو جی دیاں زلفاں صاف کر دیا نے, اپنے ابو جی دا سر مبارک صاف کر دیا نے. تے نال آندیاں نے ابو جی کیوں تسی انہاں نو انج دیاں گلاں
گلاں دس دیو ابو جی تانوں اے مار دے نے تانوں گالیاں کڈ دے نے ابو جی تانوں جھڑکاں دیندے نے تواڈے سر پاک وچ کوڑا پا دیندے نے اے میرے ابو جان تواڈے گلے تے کپڑے پا کے وٹ چاڑ دے نے ابو جی تساں انہاں نوں کدی گالیاں نہیں کڈیاں تساں کدی تبرہ بازیاں نہیں کیتیاں ابو جی تساں انہاں دی گالیاں دا جواب کدی گالیاں نہیں دیتا میرے آقا فرماندے نے پتر فاطمہ تینوں نہیں نہ پتا انہاں دے نزدیک ایہو ہی سب تو وڈی گالی ہے لا الہ الا اللہ بیٹی انہاں نوں میں حق دیاں گلاں سنانا ہے بیٹی آندی ابو جان انج دیاں گلاں ساڈے نال کر لیا کرو لوکاں نوں سناندے ہو لوگ گالیاں کڈدے نے ابو جی جو سنانا ہوندا دے اور سانوں ہی سنا لیا کرو جو پہنچانا ہوندا دے ابو جی سانوں ہی کہہ لیا کرو میرے آقا فرماندے نے میرے آقا فرماندے نے بیٹی فاطمہ حق دا اظہار کرنا لوکاں دے سامنے پاویں گالیاں ملن پاویں جھڑکاں ملن کوئی تبرہ بازی کرے کوئی لان تان کرے کوئی کیچڑ اچھالے کوئی گلے چ کپڑے پا کے وٹ چاڑے میری بیٹی حق دیاں گلاں دا اظہار کرنا محمد دیاں مجبوریاں بن چکا ہے صلی اللہ علیہ وسلم ارے کون فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا میرے پاک پیغمبر علیہ السلام اتنی محبت کر دے اپنی بیٹی نہ اتنا پیار کر دے بیٹی جوانی دیا منزلاں طے کر دی ہے نا بھائی تے میرے پاک پیغمبر علیہ السلام دے کول میں سیرت دیا کئی کتاباں پڑھیا کہ حضور علیہ السلام دے کول حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ حضرت صدیق نے بھی پیغام بھیجا فاروق اعظم نے بھی پیغام بھیجا میرے آقا فرماندے میں ادے اللہ دے حکم دا انتظار فرماؤ اے سارے ہی ساتھی اکٹھے ہو کے نے حضرت علی المرتضیٰ کو چلے گئے اللہ تعالی رضی اللہ تعالی عنہ جا کے کہنے لگے علی چل حضور علیہ السلام کو جا کے اپنے واسطے رشتہ مانگے حضور کو جا کے رشتے دا سوال کرے ہو سکتا ہے حضور اپنا داماد تینوں ہی بنا لے حضرت علی المرتضیٰ فرماندے نے او یار میں نبی کو کیڑے منہ نال جا کے رشتہ منگا میرے تے پلے شے ہی کوئی نہیں میں کیڑے منہ نہ جا کے نبی تو رشتہ منگا میرے پلے تے شاہی کوئی نہیں ساتھیاں مجبور کر دیتا علی پیارے چلتے سہی جا کے آقا کولوں سوال تے کر جناب علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ میرے آقا علیہ السلام دے کول جاندے نے چک دے شرمندے ہوندے عرض کردے نے حضور میں چاہنا وا مینوں اپنی فرزندی وچ شامل فرما لو حضور مینوں اپنا بیٹا بنا لو اپنا داماد بنا لو میرے آقا علیہ السلام دا چہرہ کھلکھلا اٹھدا آقا فرماندے نے اہلا مرحبا علی جی آیا نو اللہ بیٹیاں پیدا کر دے گا میرے آقا علیہ السلام اینی گل کر کے خاموش ہو علی واپس آ گیا صحابہ پوچھدے نے سنا بھائی کو گل بنی کہنے لگے حضور نے اہلا سہلا مرحبا آکھیا جی آیا نو آکھیا حضور نے بڑا خوشی دا اظہار فرمایا اگوں چپ کر رہے نے فرمایا پھر خوش ہو جا معلوم ہوتا حضور نے تیرنا نکاح کر دینا سبحان اللہ سبحان اللہ ایک دن جناب علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ ایسے ہی کشمکش اور ادھر میرے آقا علیہ السلام اپنی بیٹی فاطمہ الزہرا کول گئے اے میری پیاری بیٹی ہے فاطمہ جی ابو جی کی آڈر ہے فاطمہ بیٹی علی تیرے رشتے واسطے آیا رشتہ لین واسطے آیا پتر تیرا کی خیال ہے بی بی فاطمہ خاموش میں اور اسے واسطے میرے آقا علیہ السلام نے اسلام دے اندر سختی بھی اجازت نہیں دیتی اما پیو ایک مسئلہ یہ بھی سمجھ کے لا جاؤ کہ اپنی ضد تے پکیا رہنا کہ میں اپنی بیٹی دا فلاں جگہ نکاح نہیں کرنا بیٹی بھاویں راضی ہے تے بھاویں ناراض ہے اسلام نے اگرچہ والدین نو اختیارات دیتے ہیں وہ اپنی بیٹی دا بھلا سوچتے ہیں چنگا سوچتے ہیں لیکن اسلام نے عورت نو بھی حقوق عطا کیتے ہیں کہ عورت کولو بالغہ عاقلہ بچی دے کولو پوچھا جائے اس نے کہا کہ راضی ہے کہ نہیں اگر خاموشی اختیار کرے عورت دی خاموشی دا مانا اے کہ او دی رضامندی ہے اور اگر بچی انکار کر دے والدین نو بھی یہ حق حاصل نہیں کہ جتھے بچی نے نکاح کرن تو انکار کر دیتا ہے والدین بچی دی شادی اوتھے نہیں کر سکتے اور میرے آقا علیہ السلام نے اپنی لخت جگر کو پوچھا فاطمہ کہ یہ رشتہ لینے
واسطے علی آیا تے کی خیال ہے تیرا؟ اما جی خاموش نے میرے آقا علیہ السلام نے اس خاموشی نو ہی بی بی دی رضامندی سمجھیا تے جناب علی المرتضی نو بلایا رضی اللہ تعالی عنہ، انہاں نو بلایا آرڈر فرما دیتا علی میں تیری شادی دا انتظام کر رہا ہے، علی میں اپنی بیٹی دا نکاح تیرے میں کر دیواں گا۔ علی المرتضی دے نال مسجد وچ بیٹھے ہاں میرے علی المرتضی کو چلے گئے آخر رضی اللہ تعالی عنہ جا کے کہنے لگے علی چل حضور علیہ السلام کو جا کے اپنے واسطے رشتہ مانگے، حضور کو جا کے رشتے دا سوال کر، ہو سکتا ہے حضور اپنا دماد تینوں ہی بنا لے۔ حضرت علی المرتضی فرما دے یار میں نبی کو کہڑے منہ جا کے رشتہ منگا، میرے تے پلے شہر بھی کوئی نہیں۔ صحابہ پوچھتے ہیں سنا بھائی کو گل بنی ہو؟ کہنے لگے حضور نے اہلن سہلن مرحبا آخیا، جی آیا آخیا، حضور نے بڑا خوشی کا اظہار فرمایا نے فرمایا پھر خوش ہو جا، معلوم ہوتا حضور نے تیرا نکاح کر دینا۔ سبحان اللہ سبحان اللہ۔ ایک دن جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ اسی ہی کشمکش دے اور ادھر میرے آقا علیہ السلام اپنی بیٹی فاطمہ تو زہرا کول گئے، اے میری پیاری ہے بیٹی ہے فاطمہ، جی ابو جی کی آڈر ہے؟ فاطمہ بیٹی علی تیرے رشتے واسطے آیا، رشتہ لین واسطے آیا، پتر تیرا کی خیال ہے؟ بی بی فاطمہ خاموش میں، اور اسی واسطے میرے آقا علیہ السلام نے اسلام دے اندر سختی دی اجازت نہیں دیتی۔ اما پیو ایک مسئلہ یہ بھی سمجھ کے لا جاؤ کہ اپنی ضد تے پکیا رہنا کہ میں اپنی بیٹی دا فلاں جگہ نکاح نہیں کرنا، بیٹی پاویں راضی ہے تے پاویں ناراض ہے۔ اسلام نے اگر تے والدین نو اختیارات دیتے نے، وہ اپنی بیٹی دا بھلا سوچدے نے، چنگا سوچدے نے، لیکن اسلام نے عورت نو بھی حقوق عطا کیتے نے کہ عورت کولو بالغہ عاقلہ بچی دے کولو پوچھیا جائے کہ وہ اس نکاح تے راضی ہے کہ نہیں۔ اگر خاموشی اختیار کرے عورت دی خاموشی دا معنی اے وے کہ اے دے وچ او دی رضامندی ہے، اور اگر بچی انکار کر دے وے والدین نو بھی یہ حق حاصل نہیں کہ جتھے بچی نے نکاح کرن تو انکار کر دیتا والدین بچی دی شادی اوتھے نہیں کر سکتے۔ اور میرے آقا علیہ السلام نے اپنی لخت جگر کو پوچھیا فاطمہ کہ یہ رشتہ لینے واسطے علی آیا ہے کی خیال ہے تیرا؟ اما جی خاموش نے میرے آقا علیہ السلام نے اس خاموشی نو ہی بی بی دی رضامندی سمجھیا کہ جناب علی المرتضی نو بلایا رضی اللہ تعالی عنہ، انہاں نو بلایا آرڈر فرما دیتا علی میں تیری شادی دا انتظام کر رہا ہے، علی میں اپنی بیٹی دا نکاح تیرے میں کر دیواں گا۔ علی المرتضی دے نال مسجد وچ بیٹھے ہیں میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنی لخت جگر فاطمہ دا نکاح پڑھا دیتا۔ علی المرتضی رضی اللہ تعالی عنہ خوشی خوشی نظر پاک پیغمبر علیہ السلام اپنے گھر تشریف لے جاندے نے، گھر جا کے ویکھیا کہ بیٹی سر نیواں پا کے بیٹھی ہے، اے یتیم فاطمہ ماں کوئی نہیں سر دے تے بیٹی پریشانی دے عالم دے اندر بیٹھی ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنی سادہ دل بیٹی فاطمہ تو زہرا نو غمگین ویکھیا، بیٹی دے سر تے نبی نے ہاتھ رکھیا، آپ فرماندے نے بیٹیے کمیاں تے میں بھی محسوس کر رہا ہاں، انہاں ویلیاں تے بیٹیاں واسطے ماواں دا بڑا آسرا ہوندا ہے۔ اج بی بی فاطمہ تو زہرا نو سینے نہ لگا کے توڑن والی ماں دنیا تے کوئی نہیں، اج بی بی فاطمہ تو زہرا نو سینے نہ لگا کے توڑن والا ماں جمیا ویر کوئی نہیں۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام اپنی لخت جگر فاطمہ تو زہرا نو فرماندے نے بیٹی فاطمہ میں اپنے والوں بڑا ہی چنگا رشتہ ویکھ کے پتر تیرا نکاح کیتا ہے، پیاری فاطمہ اے تے مینوں بھی پتہ ہے علی دے پلے شے کوئی نہیں، علی کنگال ہے، علی دے کول شے کوئی نہیں۔ بیٹی میں دولتاں نہیں ویکھیاں میں دین ویکھیا ہی، بیٹی میں دنیا دا مال نہیں ہو ویکھیا میں علی دے امال تے نظر رکھیا نہیں۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنی لخت جگر فاطمہ نو سینے نہ لگایا تے مینوں تانوں پتہ نا انہاں ماپیاں نو اولاداں نال کنا پیار تے انہاں دھیاں نو اپنے ماپیاں نال کنا پیار، بی بی فاطمہ دے دل تے کی گزرتی ہوئے گی تے انہاں ہی حالات دے اندر میرے آقا علیہ السلام نے اپنی بیٹی نو رخصت فرما کے اپنی بیٹی نو سر تے ہاتھ رکھ کے توڑ دیتا۔ اور میں سیرت دی کتاب سے پڑھیا میرے پاک پیغمبر علیہ السلام نے بیٹی فاطمہ دا ہاتھ پھڑ کے علی دے ہاتھ وچ دے دیتا۔ آپ فرماتے نے لے علی تینوں نبی دی بیٹی مبارک ہو۔
اور دوستو تسی نظر رکھ دے ہو دنیا دے مال تے، اسی نظر رکھنے ہیں بیٹی دا رشتہ کرنا ہے، کوٹھیاں زیادہ ہونیاں چاہیے نے، کاراں ہونیاں چاہیے نے، بلڈنگاں ہونیاں چاہیے نے، کارخانے ہونے چاہیے نے، دنیا منڈا نمازی نہیں تے چلو گزارا ہو سکتا ہے، منڈے نے داڑھی نہیں رکھی چلو جی گزارا ہو سکتا ہے، منڈا دیندار نہیں چلو گزارا ہو سکتا ہے، اے شرابی ہے چلو جی مالدار تے ہے وے نا، اے زانی بدکار ہے چلو جی مالدار تے ہے وے نا، اے اللہ دے تمام احکامات دی مخالفت کردا ہے چلو دنیا دا مال تے اے کو ہے ہی ہے نا۔ اور میرے پیغمبر نے مال نہیں ویکھیا دین ویکھیا، کی ویکھیا بولو؟ نبی نے دین ویکھیا، اللہ اللہ، اور اپنی بیٹی نو علی المرتضیٰ دے نال روانہ کر دیتا ہے تے نال نہ میرے آقا فرماتے ہیں علیہ الصلوۃ والسلام علی میں آ رہا تسی چلو تے میں آ رہا ہاں تے نبی پاک صلی اللہ علیہ وسلم واپس یعنی اپنے گھر چوں نکلے تے علی المرتضیٰ دے گھرے چلے گئے، اور کدے نہ نبی نے بیٹی دا رشتہ کیتا جیڑا مکان بھی منگ کے اودے چ رہن دیا، اپنا ذاتی مکان علی دا ذاتی مکان بھی کوئی نہیں تے میرے آقا علیہ السلام تشریف لے گیا، اج بوا جا کے کھڑکایا تے اندروں پوچھا گیا اجازت ملیاں تے میرے آقا اندر تشریف لے گیا، ایک روایت حضور نے وضو فرمایا، ایک وچ کہ آپ نے کلی فرمائی، پانی منگایا تے علی المرتضیٰ نو بلایا، اج علی دے سر تے علی دے کندھیاں تے علی دے سینے تے پانی دے چھٹے مارے، پھر اپنی لخت جگر فاطمہ نو بلایا، اے دے جسم تے پانی دے چھٹے مارے تے عرش والے دے سامنے التجا کر دے نے، اے میرے اللہ اس جوڑی وچ برکتاں فرما دے، اللہ اس جوڑی وچ مولا برکتاں فرما دے، عرشاں والے رب انہاں دی اولاد نو شیطان دی شر کولوں محفوظ رکھنا ہے، ایک ایسی پیاری جوڑی علی المرتضیٰ میں رضی اللہ تعالی عنہ اور بی بی فاطمہ الزہرا میں رضی اللہ تعالی عنہ، اے انج سمجھو کرائے دے مکان چ رہن والے علی میرے آقا سپیشل جاندے نے اپنی بیٹی نو جا کے ملدے نے، جدو میرے آقا جاندے نے بیٹی پیار محبت نال اٹھ کے دروازے تک آ جاندی ہے، میرے پاک پیغمبر دھی دا متھا چوم لیندے نے، بیٹی باپ دی پیشانی چوم لیندی ہے تے میرے آقا علیہ السلام کدی کدی تشریف لے جاندے نے، ایک دن فرماندے نے بیٹی فاطمہ پتر تیرا گھر واہی دور ہے میرے تو، روز روز میرے کو آیا نہیں جاندا، میرا جی کردا میرے قریب ہی کتے تیرا مکان ہوئے، پتر میں تیری شکل تے کول ویندا روانا۔ اللہ دے پاک پیغمبر نو بیٹی کہہ رہی ہے اے میرے ابو جی تواڈے مکان دے قریب حضرت حارث بن نعمان دے کچھ مکانات، اے صحابی بڑے امیر ترین صحابی سے ابو جی انہاں دے کئی مکان نے، انہاں کئی اللہ دے راہ قربان کر دیتے نے جدے وچ مہاجرین وسدے نے، ابو جی اینو آکھو گا کوئی مکان خالی کر دے تے ابو جی میں تواڈے ہی گوانڈ آ جاواں تاکہ میں تواڈیاں زیارتاں کردی رہواں۔ میرے آقا فرماندے نے فاطمہ بیٹی اگے ہی انہیں اللہ دے راہ کئی مکان دے چھڑے نے تے میرا نہیں جی کردا میں بار بار انہوں کہاں کہ حضرت حارث بن نعمان نو پتہ لگا نبی دے پروانے نے نبی دے تابعدار نے، انہاں نو پتہ لگا میرے آقا علیہ السلام دے کول آوندے نے، آ کے عرض کردے نے سونے مینوں پتہ لگا بی بی فاطمہ نو اپنے ہمسائے کھڑنا چاہندے ہو، اوتھے مکان کوئی نہیں تے سونے کنج دیاں تساں گلاں کیتیاں نے، تسی مینوں آرڈر کر دے میں اپنا مکان بھی خالی کر کے دے دیندا، اے اللہ دے نبی دی میرا مال جیڑا تواڈے کم آ جائے او مینوں پیار ہے اس مال نالوں جیڑا میرے اپنے کم آئے، سونے جیڑا تواڈے اشاریاں تے مال اللہ دے راہ قربان ہو جائے او دے نال چنگی اور مینوں دنیا تے چیز ہی کوئی نہیں۔ انہیں مکان خالی کروایا تے سیدہ فاطمہ الزہرا نو میرے آقا علیہ السلام دے گوانڈ لے آندا، میرے بھائی میرے برادر غور کر دے جایا جنا توجہ نہ بات سن دے جانا، میرے آقا علیہ السلام اگرچہ بیٹی نہ پیار بڑا ہے محبتاں بڑیاں نے پر دین دے مسئلے وچ بیٹی دی بھی نبی نے رعایت کیتی، بیٹی دی بھی رعایت نہیں میرے آقا نے کھل کھلا کے اور واضح الفاظ دے اندر ارشاد فرما دیتا، آپ فرما دے نے اے میری پیاری فاطمہ ان کیسی نفسا کے میں ننار ان کیسی نفسا کے میں ننار فإنی لا اغنی
ان کے من اللہ شیئا۔ اے میری پیاری فاطمہ عمل چنگے کر، جے اپنے عمل چنگے نہیں ہون گے تے میں محمد بھی تیرے کم آ سکاں گا۔ اے نبی ہے نبی تے بیٹی نو کہہ ایتھے بھلیکھے پہ ہونے جی کی لوڑ ہے سانو نمازاں پڑھن دی، اور بھی آندا کی لوڑ ہے تانوں نمازاں سجدے دین دی؟ اللہ اللہ اور ساڈے ہاتھے بیعت کیتی جے اجے بھی نمازاں دی لوڑ رہ گئی ہے؟ نہ نہ نہ، رب کی یاد کی قسم اٹھا کے کہنا اور یہ تے آمینہ کے لاس دی بیٹی ہے، اور نبی اپنی بیٹی نو کہہ رہا اگر نبی اپنی بیٹی دے کم نہیں آ سکتا، نبی اپنے مشرک باپ دے کم نہیں آ سکتا، اور نبی اپنی مشرکہ بیوی دے کم نہیں آ سکتا، تے کوئی مولوی درویش بھی کسے دے کم آ سکتا؟ کوئی کسے دے کم نہیں آ سکتا۔ اگر کم ہون گے اپنے نیک اعمال ہی کم ہون گے۔ میرے بھائیو میرے برادر میرے آقا بیٹی نو کہہ رہا ہے ان کے ذی نفسا کے من النار فانی لا اغنی ان کے من اللہ شیئا۔ علی المرتضی دے کر نبی دی بیٹی تے کھان نو شے کوئی نہیں لبدی، علی دے کر نبی دی بیٹی تے پہنن نو چج دا لباس بھی کوئی نہیں۔ ایک دن بی بی فاطمہ بیمار ہو جاندیاں نے تے میرے آقا علیہ السلام نو پتہ لگا، ایک صحابی نے انہاں نو نال لیا تے میرے آقا دھی دی بیمار پرسی کرن چلے گئے، جا کے دروازہ کھٹکھٹایا، اندروں پوچھیا گیا کون؟ میرے آقا دس دینے تے بیٹی فاطمہ دیے ابو جی تشریف لے آؤ۔ میرے آقا فرماندے نے بیٹی فاطمہ اور بھی میرے نال ایک ساتھی ہے پردہ کر لے، تے بیٹی فاطمہ دیے اے میرے ابو جی مینوں اللہ ذوالجلال دی قسم ہے میرے کول ایکو ہی چادر ہے پردہ کرنے واسطے، اور میرے کول چادر بھی کوئی نہیں۔ اے میرے ابو جان ایک ہی میرے کو چادر ہے پردہ کرنے واسطے، میرے کو کپڑا کوئی نہیں۔ میرے آقا نے اپنی چادر مبارک سٹی، لے بیٹی یہ پردہ کر لے۔ بیٹی نے پردہ کیتا۔ میرے آقا فرماندے نے پتر کی حال ہے؟ آندیاں نے ابو جی بھوک دی شدت دی وجہ تو بڑی بے چینی ہو رہی ہے، ابو جی کئی دن گزر گئے نے کھان نو شے کوئی نہیں لبھی۔ علی المرتضی محنت مزدوری کمائی واسطے گئے نے تے اے بی بی فاطمہ میرے پاک پیغمبر دی بیٹی انہیں کدی علی نو تانا نہیں ماریا، کدی مینا نہیں دیتا، وے کنگلیا علی کیڑے پاسے مینوں ماپیاں سٹ دیتا۔ میرے آقا علیہ السلام دی بیٹی کدی اے نہیں آکھیا میں وڈے گھر دی عورت، میں اچے خاندان دی عورت، میں وڈی شخصیت دی بیٹی ہے، علی میرا تیرا کی تعلق ہے؟ نا نا نا۔ سبحان اللہ سبحان اللہ۔ ایک دن نہ مینوں یاد آیا سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ بی بی فاطمہ بیٹھیاں نے گلا باتاں ہو پئی ہیں، بی بی فاطمہ دی ہے امی جی پتہ دے والا شان کی دی بہتی ہے میری کہ تہاڈی؟ بیٹی ہے کنا خیال چ بہ گئی ہے، امی والا شان کی دی بہتی ہے میری بہتی ہوئے گی نا، اس واسطے کہ میں آمینہ دے لال دی بیٹی ہیں، میں محبوب خدا دی لخت جگر ہیں، امی دی شان میری زیادہ ہوئے گی نا، میں نبی دی بیٹی ہیں تے تو صدیق دی بیٹی ہیں، بیٹھ جا بیٹھ جا، میں نبی دی بیٹی ہیں تو صدیق دی بیٹی ہیں۔ تے بی بی عائشہ فرماندیاں نے ہاں پیاری فاطمہ گل تیری بھی کسے حد تک صحیح ہے، تو نبی دی بیٹی میں صدیق دی بیٹی، جتوں تک اس چیز دا تعلق ہے ابو بکر صدیق جیسے لکھاں باپ تیرے ابو دی جتی تو قربان کیتے جا سکتے ہیں، اے فاطمہ بیٹی ہے جتوں تک اس چیز دا تعلق ہے تیرے ابو دی جتی تو کئی صدیق قربان، پر بیٹی ہے ایک گل ہور بھی تے سمجھ لینا، اللہ دے نبی نے فرمایا قیامت دے دن نیک بیویاں نیک خاونداں نال جنت وچ جان گیا، اے پیاری فاطمہ قیامت دے دن تیرا ہاتھ علی دے ہاتھ وچ ہوئے گا تے میرا ہاتھ نبی دے ہاتھ وچ ہوئے گا۔
تیرا ہاتھ علی دے ہاتھ وچ میرا ہاتھ نبی دے ہاتھ وچ ہوئے گا او فاطمہ تو زہرا کدی اترائی نہیں میں نبی دی بیٹی ہاں علی تیرے گھر تے کھان نو شے کوئی نہیں لبدی ایک دن حضرت علی خود فرما رہے ہیں آندے نے فاطمہ نے میرے گھر آ کے اینی چکی پیسی ہے چکی پی پی کے ہاتھاں تے چھالے بن گئے اینا پانی ٹویا پانی ٹو ٹو کے موڈیاں تے چھاتی تے نشان پہ گئے نے اینیاں بکھراں پھیریاں نے کہ کپڑے مٹی ہو جاندے نے بیبیو میریو بہنو تے میریو ماں اے گل بھی تے آنا تسی بھی سن کے لے جاؤ نوہاں دھیاں کم کردیاں ہی بھودیاں نوہاں دھیاں کم کردیاں ہی اینو اپنے واسطے آر نہ سمجھیا کرو اینو اپنے واسطے بے عزتی نہ سمجھیا کرو خدمت کر سسر دی خدمت کر سس دی خدمت کر خامن دی اور صفائی ستھرائی کر گھر دی اے دے وچ عزت گھٹ دی نہیں عزت ودی عزت گھٹ دی نہیں عزت اے دے وچ بیبیوں عزت ودی ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی لخت جگر نے سارا دن اپنے گھر دے کام کاج کر دیا ایک دن علی المرتضی حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دوواں جیاں دی لڑائی ہو دوواں جیاں دی لڑائی ہو گئی ایک گھر رہندے ہیں ایسا ہو ہی جاندہ لڑائی ہو گئی تے بی بی فاطمہ تو زہرا لڑ کے تے اپنے ابو جی دے گھر چلیاں گئی اگے اگے فاطمہ تے پیچھے پیچھے علی جا ڈر گئیاں حضور دے کول ملیاں بیٹھیاں فاطمہ بیٹی خیر نہ آئی ہے پریشان ہے ابو جی ہونا کی ہے اج علی میرے نال لڑ پیا تے میں او دے نال غصے ہو کے تواڈے گھر آ گئی کاموں کی والیو نبی نے دھیاں وسان دا بھی ول دسیا ساڈے ورگا ہوئے وہ آخے خسما نو کھا وڈا ناڈو کا خامد ہوئے گا تے گھر ہوئے گا اصا دھی انہوں گالوں دین واسطے بھیجی ہے دیتی ہے اصا جھڑکا کھان پلے وہ شاید کوئی نہیں کنگلا گھر کھان نہیں لبدا روندا روبن لگا ساری دھی تے رو پر بہ جاتی اتنے ویکھی جائے گی جدو کوئی وڈا وڈیرا آئے گا اللہ اللہ اور میرے نبی نے دھیاں وسان دا ول دسیا دھیاں نو پیکے کر بٹھایا نہ کرو انہاں دی عزت کرو انہاں نو کھلاؤ انہاں نو پلاؤ انہاں نو محبت کرو انہاں نو کھان پین واسطے دیو انہاں دی خدمت کرو پر دھی نو خامد نال لڑان دی کبھی کوشش کرنی چاہیے نہیں میرے آقا فرماندے نے فاطمہ لڑ کے آئی ہے جی ابو جی لڑ کے آئی ہیں ہر ویلے ہی جھڑکا دینا رہتا علی میرے کو نہیں برداشت ہوں میرے آقا علیہ السلام چاہتے تے آ فرماندے بہ جائے تھے نبڑ لیں گے علی نال بھی وہ کول ہے کی ہے جی بل بوتے تے میری تھی نو چھڑکا دینا نہ نا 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 میرے آقا علیہ السلام فرماندے نے اے فاطمہ پیاری ہے اٹھ پاؤ میرے گھروں جلدی جلدی اٹھ پاؤ بیٹی جلدی اٹھ کے اپنے گھر چلی جا چھتی چھتی علی کو جا کے معافی مانگ لے اے فاطمہ اس حال وچ اگر مر جائے گی تے میں تیرا جنازہ بھی نہیں ہو پڑنا اے نبی دی بیٹی یا نبی دی میرے آقا فرماندے نے فاطمہ جلدی اٹھ کے چلی جا اپنے خامد علی کو جا کے معافی مانگ لے انہوں جا کے منا لے وہ دیکھو جا کے معذرت کر لے فاطمہ علی تیرے تے ناراض ہویا تو فوت ہو گئی تے میں تیرا جنازہ بھی نہیں ہو پڑنا کون علی المرتضی اے بھی کول کھلو کے نا انج کتے نکڑے لاکھے اے بھی سنن ڈے نے اگا ہو کے آندے نے فاطمہ میں ہی معذر کھاواں اج دے بعد میں تینوں کچھ نہیں آندا میں نہیں تینوں پریشان پتا یہ بھی لگا یہ گھر کا جہاں نظام ہے یہ دو پہیاں دی منیمت ہے یہ دونوں جب تک برابر برابر چلتے رہن گے گھر کا نظام بہترین انداز نہ چلتا رہے گا اللہ اللہ ایک گل ہور بھی سمجھ کے لا جا میرے مصطفیٰ کبھی غصے چ نہیں آئے حضور اپنی ذات واسطے کبھی بدلے نہیں لے تے یہ ہوئی بیٹی فاطمہ اس بیٹی نال پیار اس بیٹی نال محبت دی وجہ تو ایک دفعہ نے ابو جال دے بھرا نے علی المرتضی نو پیشکش کی تھی کہ ابو جال دی بیٹی نال تو نکاح کر لے حضرت فاطمہ اجے زندہ ہی نے حضور علیہ السلام بھی اجے زندہ ہی نے علی المرتضی نے بھی گل سنی تے کوئی ارادہ ظاہر کیتا بھئی چلو کوئی عرض نہیں او دے نال بھی میں نکاح کر لینا تے بی بی فاطمہ تو زہرا میرے آقا علیہ السلام دے کول آئی ہیں ابو جی علی ابو جال دی بیٹی نال نکاح کرن دا ارادہ کر رہا ہے میرا نبی جڑا کبھی غصے چ نہیں آیا میرے آقا فرماندے نے او لوگوں سن لو علی ابو جال دی تی نال
نکاح کرنا چاہتا ہے، علی جے او دے نال نکاح کرنا چاہتا ہے تے میری تھی نو طلاق دے کے میرے گھر بھیج دے وے۔ علی دے گھر وچ نبی دی تے نبی دے دشمن دی بیٹیاں کٹھیاں ہو سکدی ہے، نبی تے نبی دے دشمن دیاں بیٹیاں اکٹھیاں نہیں ہو سکدیاں۔ علی جے نکاح دے نہ کرنا چاہتا تے میری بیٹی نو طلاق دے کے کل دے وے۔ علی المرتضی نے معذرت کی تھی، کہنے لگے کہ میں اج دے بعد ایسا سوچاں گا بھی نہیں، اور جنہ چر سیدہ فاطمہ زندہ رہی ہے نا، حضرت علی نے کوئی دوسرا نکاح نہیں کیتا اور کوئی دوسری شادی نہیں کی تھی۔ اور پروانے قرآن دیو، اے آپ گھر دا ماحول ہے، کدی لڑائی ہے، کدی جھگڑا، کدی محبت۔ ایک دن حضرت فاطمہ نو علی کہن لگے جا ابو جی اپنے نو جا کے کہہ لونڈیاں غلام بڑے آئے نے، تو غلام ہی دے دیو، وہ بوکھر کوڑا کرنے واسطے کچھ چکی پیوے کو پانی لے آئے۔ چلیاں گئیاں تے ابو جی دے کول بہ گئیاں، بہ کے واپس آ گئیاں۔ علی کہن لگے سنا تو گل کر کے آئی ہے؟ کہن لگیاں میرا حوصلہ ہی نہیں پیندا، میں جا کے سوال کر تسی میں نہ چلو، دوویں جی تر گئے، علی المرتضی تے بی بی فاطمہ دوویں ہی چلے گئے تے میرے آقا علیہ السلام دے کول جا کے بیٹھ گئے۔ ابو جی آ ویکھو نا، چکی پی پی کے میرے ہاتھاں تے چھالے پی گئے نے، تے ابو جی پانی ٹو ٹو کے میرے موڈیاں تے نشان پہ گئے نے۔ ابو جی لونڈیاں غلام بڑے آئے نے، کوئی مینو بھی عطا کر چھڈو۔ میرے آقا فرماندے نے اے علی تے اے فاطمہ پیاری ہے، آ جڑے دور دراز تو دین سکھ پیاری ہے، آ جڑے دور دراز تو دین سیکھن والے آئے نے، تواڈے نالوں بہتے حقدار نے، میں انہاں نو چھڈ کے تانوں غلام دے سکدا؟ میں انہاں نو چھڈ کے تانوں لونڈیاں غلام کیویں دے سکنا؟ اے تواڈے نالوں زیادہ حقدار نے۔ پر کتھوں ہوندا کوئی ساڈے ملک دا حکمران، او آندا انہاں دی پھر ویکھی جائے گی جان جہنم نو، ساڈا تے گھر بھرنا چاہیے نا، پر او تے ساری کائنات دا تاجدار ہے۔ آ فرماندے نے بیٹی اے تھک جانی ہے؟ جی ابو جی تھک جانی ہے۔ فرمایا پتر میں تینوں ایک وظیفہ دس دینا وا، رات اپنے بستر تے جدو جائے سون لگے نا، اپنے بستر تے بیٹھ کے 33 وارا سبحان اللہ پڑھیا کر، 33 وارا الحمدللہ پڑھیا کر، 34 وارا اللہ اکبر پڑھیا کر، اللہ تیریاں ساریاں تھکاوٹاں دور فرما دے گا۔ علی المرتضی فرماتے نے میں جب تک زندگی گزاری ہے، میں اپنی ہوش دے اندر جدن تو مصطفیٰ کو یہ وظیفہ سنیا ہے، برابر میں یہ وظیفہ پڑھتا رہا اور ہر ویلے وظیفہ کرتا رہا۔ یہ آپس کا پیار ہے، آپس کی محبت ہے، کتے شکرنجیاں نے، کتے کسے ویلے وعدے کاٹے نے، لیکن مجموعی لحاظ دینا ہے انہاں دی زندگی قابل عمل زندگی ہے، انہاں دی زندگی قابل حجت زندگی ہے اور قابل فخر زندگی ہے۔ اللہ کو دعا ہے اللہ منو تے تانوں کتاب و سنت نو سمجھ کے صحیح معنی عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے، یزدان شہید میڈیا سروس، میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے، یزدان شہید میڈیا سروس